اللہ مقل ولی قل حجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ والا بیہ فی حاضر ساوت وفی کل ساوت بن ساوت لیل و نہار ولی وحافظ و قائد و ناصر و دلیل وائن حتا اسکن و ارزق توبن و تمتے و فی حاوت طویلا اللهم صل على محمد وعلى محمد يا مولاتي يا سيد الغيثيني يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى محمد سارے صحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو میرے چھویں آقا فرمائیں نے جڑا بندہ چاہندا ہے میرے گھراں تے رحمتاں دا نزول ہوے اولاد نیک ہوے رزقی چ اضافہ ہوے وہ بندہ ساں چولاں دی ذات تے کھلے چہرے نال اونچی آواز نال صلوات پڑھے ناراض نو وہ کچھی علی و ابتداء مجلس ہے زوار سے خالق کائنات دی خاندی کوئی بھی عبادت ہوئے اتنے تک شروع نہیں کی تھی ویندی جتنے تک اگلیاں صفحہ مقبل نہ ہوئے جی پچھلے صحبان ناراض نو ہو وہ تحقی قدم اگاں ونو اگے جگہ خالی پھئی ہے جیڑا چاند ہے کہ میں چوڑن دا زوار بنا ہو ہی کی قدم اگاں کہ میں سونا جی محول بناو چاہا اگے بھی جنت جو ہے کہ سونا جنت اللہ ماحول بنائی بیٹھے لو یا رسول اللہ زندہ باد کوئی لمبی چھوڑی گفتگو نہیں کیونکہ ہر دا قربانی دی حیثیت نال حاضر ہے یہ ساڈا گھر ہے اچھی ہے تھوڑے کول ذاکر بن کے حاضر نہیں ہوندے فقط دعا واسطے حاضر ہوندے ہیں تے میرے سامنے ایک مجلس دی زینت لو قدیمی عزادار ذہین مجمع پڑھ لکھے چہرے تشریف فرمائیں شیراز اور اصفہان دے درمیان والی ریاست دا ایک بادشاہ ہے اس بادشاہ کو اللہ نے ایک بیٹا عطا کیتے باپ نے اس دا نام روزبار رکھے روزبار آ کے دہلیز سیدہ تے بھئی صفدار زوار صاحب دہڑی نال جھاڑو دے کے کمر سیتی نائی کی تھی یا بطول دے بابے کو آکھنا پہ گئے تو روز با نہیں آج دے با تو سلمان میں محمد دی آلی جو ہے پھر یہ زندگی اندر آلی توجہ ہے نا سبی سارے توجہ ہے نا سارے سبی سمجھ تاندی پہ ہے نا بابا توجہ ہے نا سارے سے بات کیونکہ ایک گل یاد رکھے ایک اچھی ہے میرا گھر ہے میں تھوڑے مزاج تو واقف ہاں صحیح میں جاننا کہ تاریخ دی بات اتنی داد دی ضرورت نہیں ہوتی اتنی توجہ دی ضرورت ہوتی ہے لیکن میں تھوڑا جی میرے نال مزاج ملے سو میں جتنی دیر پڑھنے ہی میں پڑھنے جی میں نماز ہی نماز ملے اے فقط اپنی ریاست دا بادشاہ نہیں انچا کان اپنے مذہب دا بہت بڑا مبلغ بھی ہے اے اپنے شہر وستی محلے دے بھیجان بچوں کو آدھا ہاتھ تُساں گلیاں بازاراں چھیدے نہ کرو آکے تُساں آگ دے سامنے عبادت کی تھی اے بچے ہی دے آکے دے آگ دے سامنے چاچا جی توجہ ہے نا سمجھتا آنی بھئی ہے نا صحیح آگ دے سامنے بہ کے بھیجان عبادت کرے نا ایدہ بیٹا لڑک پنچ پہنچ گیا اس دے شہر وستی دے بچے دے باپ قریب آکے آدھے بادشاہ سادے پتروں کو آدھے آگ دے سامنے بھائی جان
آپ کے عبادت کی تھی کرو تیرا بیٹا لڑکپن اچھ پہنچ گئے اوکو بھی آپ کو صحیح پوری توجہ کرے سو آگ دے سامنے آپ کے بہ کے سادے بچان دے نال آگ دے سامنے عبادت کرے اے ویک کیا دے ٹھیک ہو گیا کل میں اپنے پتر نو نال لے کیا سانتو سا آگ دے سامنے علیاں صفان نشستان خالی رکھے دوسرا دن ہو یا تیری سونی توجہ دی قسم میں کچھیا لیا ہی اپنے پتر دی انگل نپی جڑا لے کے آئے لوگوں اٹھی کے استقبال کی تے باپ ویگ کے پیا دے بیٹا سارے لوگ تیرے استقبال کی تے کھلو دے آؤ تو سمینا بچن دے نال سامنے آگ دے بہ کے عبادت کرو باپو چوب دے نازے میں کو نجف دے والی دی حتا دے نازے کچھیا لیا باپ دی گلم کیے روز باپ خاندی ملگ دی انہیں ہاتھ چھڑا کے پیا دے بابا میں اس دے سامنے کیویں عبادت کران جیندہ قرب نقصان دے وے جیڑا حاضر بیٹھے بندہ زبان حلاوے اوکھیا صدرہ دے ہر بندہ نہیں بولے دا میں اندے سامنے کیویں عبادت کران جیندہ قرب حسین نقصان دے وے میرے شیعہ سنی بھائیو ویکھیا دے بابا میں آگ دے سامنے بے کے عبادت بھی جنہیں کرنے باپ ویکھیا دے خبردار بیٹا اسی انگلہ نہیں کریں میں سارا کچھ تیرے وستے کریں نہ بھی آدھے بابا میں کوئی سارے کچھ دی کوئی ضرورت نہیں بیٹا کیا ہوئے اے انج پیو دا ہاتھ چھڑائے آدھے بابا میں لیں دا بھی باپ آدھے کتھا آدھے جیندہ میں کوئی انتظار ہے بولے سیو جیندے دلی جی نبی اور جوڑوں دی محبت دے کچھی دے سرداروں باپ ویک کے جا جی آدھے کہندہ انتظار آدھے جو میں انجیل ہی پڑے جیڑا بندہ تاریخ سن کے بولن دا دیئے باپ ویک کے سہی آدھے بیٹا انجیل ہی کیا پڑے ویک کے آدھے بابا میں انجیل ہی یوں کچھ پڑے جیندے صدقے اللہ کائنات بنائیے اے حد ذریع علی نلمہ سوئے اے حد کسے دے کے محتاج نہ ہوئے جیندے صدقے سمجھتا رہی ہے نہ صحیح جیندے صدقے پچھلے صاحبان اللہ کائنات بنائی باپ دے نالے گل کر کے ٹر پی اون دور دے وچ مذہب دے پوپ پادری ہوندے ہیں صاحب کتاب لکھ دن سی پانچ سال کسے کولو چار سال کسے کولو اپنے ایک نی استاد دے پیر دے بیندہ بیٹھے آدھے استاد جی یہ دسو جی سستی دا میں کوئی انتظار دسا سکتے ہو وہ ہستی ظہور کر چکی ہے استاد ویکھیا دے بالکل کر چکی ہے کتھاں استاد ویکھیا دے بیٹا رب دے وچ ایک شہر ہے جس دا نام ہے مدینہ اون دے وچ وہ ہستی ظہور کر چکی ہے صلوات پڑھو چوچے آو بسم اللہ باو واتوی صلوات پڑھو چوچے آو بسم اللہ باو اجازت دینا سب میرے باپ میرے باپ کی جگہ سید عامر باپ سربانی شاہ صاحب تشریف فرمائے زیادہ دیر انہوں کو انتظار نہیں کرا ہوں چلو چاچے التحاف بھی راضی ہو جاوے جتنے انہوں حکم کی تو تو بھی تھوڑا پڑھ دیتا توجہ ہے نا سارے سے باپ او مدینہ ایک عرب دے بھی شہرے اٹھا ظہور کر چکے گل بھولتا نہیں گئی نسی واتی میں پیر دبیندہ استاد دے بعد پانچ منٹہ دے بعد پوچھ دے استاد جی اے دسو اندے نال میری ملاقات بھی ہو سی جیڑا بندہ زبان رکھ دے بندہ بھولے سی ضرور ہاں بیٹا جو میں وے کریاں میں کو جو نظر آ رہے ہیں مدینے دے باہروں ایک خجورن دے باہر ہے جیڑا میں کو نظر آ رہے ہیں اتھان تے دی ملاقات ہو سی وہاں تھوڑی دیر دے بعد پوچھ دے گھوم گئی بھولے سی تو صدہ زبان رکھ دے ہو اس وستی آلیا سر جامے جا جا دے میرے پاس سے ویکی آدھے استاد جی انہیں کوئی نشانیاں بھی ہیں استاد ویکی آدھے بیٹا انہیں ترے نشانیاں کیڑیاں استاد ویکی آدھے بیٹا انہیں پہلی نشانی ہے وہ پیدل ترسی دا ہوں دا سایہ نہ ہو سی بولا کر جار جب اللہ زبان عطا کی ہے دوسری نشانی ہے وہ صدقہ نہ کھانا ہو سی تیسری نشانی ہے اندے سجے مونڈے دے نبوت دا نشان ہو سی ترے گلہ استادیاں سن کے روزبا ٹر بھی ہے روزبا سفر شروع کر رہتے ہو اور دور ہوندہ ڈاکوان خزاکان دا خزاکان دے لٹر نہ لے یہ آج تو چالی پجاز سال پچھا منجو
تھئیں بیٹ دے علاقے دمان والے پاسے لوگ اغوا کر گئے ہیں ود پیسہ نال او کو کھمی چینے ہیں جو اندے پیسے گن کے او کو چھوڑ دیندے ہیں تھواری توجہ ہوئی تا لطف ضرور آسی ایکو ڈاکواں گرفتار کر کے ایک بیچنا شروع کر دیتے ہیں پہلے لوجھے کولوں لوجھے تریجھے کولوں جے لطف گنو تا کائنات دی قیمت دی سطر آکھڑا چاہنا عشق محمد وچ روز با دار بدار وکدا ود ہے یار بولے یار جے کلا زبان عطا کی دی او بسم اللہ بھی جان توجہ ہے نا عشق محمد وچ روز با دار بدار وکدا ود ہے اس کو ایک یہودہ عورت نے زر خرید غلام بنا لیا بس جلدی دے نال میں ایک جملہ آکھنا چاہتا ہوں کیونکہ میرے بڑے بھائی بھی آ گئے او بسم اللہ سے توجہ ہے نا سارے صاحباں دی میرے وطن دے سردارو ایک یہودہ عورت نے زر خرید غلام بنا لیا کھجوراں دے باغ وچ ایک نی روز بعد میں کھجور دے درخت چڑھ کے کھجور دے خوشے پیے تڑے نے اچانک میری نگاہ پئی ہے میں نٹھے تے سات بندے ہیں جڑے باغ والے پاسے پیا تیرا دھیان ہویا بندہ بولے سی ضرور سچا جی جڑے باغ والے پاسے پیا آدھے وقت میں غور نہ لٹھے تا انہاں ستاں دا سایہ کوئی نہیں بھائی جان بسم اللہ آدھے انہاں ستاں دا سایہ کوئی نہیں اپنے آپ نو روز بعد ہے جے میں کوئی انتظار ہے اوئے ہی اے ہن ست ہو سکدے اون دے قرب دی وجہ تو انہاں ستاں دا وی سایہ نہ ہووے گنگئی بولے سن کچھی آلیا تو تا زبان رکھ دے ملک جی روز بعد ہے میں جلدی دے نال کھجور دے درخت لکھاں جنا میں قریب آ کے ویکھے نا بزرگو زوار سے میں کیا ویکھے آدے انہاں ستاں چو پانچ ہو رہے دو ہو رہے آدھے دو دے چہرے تے روبو جلال نور اتنا حق کے نور دی وجہ تو جلال دی وجہ تو انہاں دے چہرے دو ڈٹھا نہیں بجیندا آدھے ایک نشانی تا مل گئی ہے جو سایہ کوئی نہیں آدھے نشانیاں دو بچ گئی ہیں ہستیاں بھی دو ہن قریب آ کے کچھیا لیا روز باپ ہی آدھے انہیں ہاتھ جوڑ کے میں کچھ دیواں قبول کر سو ایک ہستی بول کے پئی دے جی کر سو کتنے بلے سن بھائی جاندے کتنے سر لے سن انہیں کھجوراں دی جھولی بھر کے قریب ہے او ہستی بول کے پئی دیے روز با اے ہدیہ یا صدقہ ہے آدھے میں آکھے صدقہ ہے او ہستی مسکرا کے پئی دیے یا علی صدقہ تیرے تے بھی حرام ہے صدقہ میرے تے بھی حرام ہے اے ہت ذری علی نہ لمس ہوئے اے ہت کسے دے کے محتاج نہ ہوئے سارے بولو بھئی توجہ ہے نا سارے سے سارے آدھے نشانی ہک بج گئی ہستیاں دو ہی دے آدھے میں کھجوراں دی جھولی زمین تے سٹ چھوڑی انہاں دو ہستیاں دا میں طواف شروع کیتے بھئی جان آدھے میں ان طواف شروع کیتے چاچا جی جی میں حاجی کعبے دا کر دے آدھے میں تریجہ چکر نم حواللہ یو ہستی مسکرا کے پہ یاد یہ روز با یقین آگئی یا میں سچے مونڈے تو کپڑا ہٹاوا وجہ ہے نا سارے سے باندھے زمانہ بھر دی عزت عظمت پہچان منہا علی دیاں شریف دھیئے تنوہاں جنگل ہے چندر رو لینا زندگی باپ کی ملاقات ہوا کی تو آدھے تقلیم مجلس سے کیونکہ میرے بعد میرے بزرگ باو جی اور بھائی جی شریف فرمائے چلو زیادہ دیر انہوں کی انتظار نہ کرا ہوا نبی پاک دا صحابی ہے جن دا نام ہے جابر ابن عبداللہ انصاری عطیہ نامی کوفی نو نار لا کے 18 سفر دی دیگر تھیندی پئی ہے کچھی علیہ آج نا بنی اسد دے لوگوں کو جابر آ کھڑو تے رو کے کھڑا دے بنی اسد دے لوگوں میں کو ڈسا سکدے ہو حسین دے وزد باپ دے لٹکی میں پئی ہے ابتداء مجلس ہے منت نہیں دل نرم ہو جاوے تو ہے کر رہے ہیں آدھے حسین دے وزد باغ دے کربلا لٹکی میں پئیے پر یہ نکلیے چاچا جی بنی اس سے لوگ موت ماتم کی تھے رو کے کھڑے آدھے جابر نروا تے کو کیا نسو کربلا چ آلیہ دے بھرا دا بچے اب کچھ نہیں سبحان اللہ جنا عدب دی ذاکری نال جڑے بزرگوں کو پیار ہے چلو ایک بزرگان دی سطر میرے سامنے آ گئی ہے دعا
دوسرا دن ہویا اونی سفر دنی سوے باہر دے میں سارے جملے چھوڑ دیتے ہیں بنی اسد دے لوگوں کو نارا لا کے جابر فرات دے کنارے تے فرات دے پانی نال سہی وضو کیتے اکبر دی جاگیر دے باروں آ کے جابر نال عین اتاریے وہ آئے نہیں زمار صاحب جڑے سطر دے ہے تے ماتم کرے کچھی والے جاگیر دے باروں نال عین اتار کے خان دی پہلا قدم لے دی اکبر دی جاگیر دے اندر رکھے تے منہ دے بھار جابر جھنے تھوڑی ہے نکلیے جھنے نا ان دوویں ہاتھ سار دے رکھے دے میرا اللہ شالا میرا قدم اتھا نہ آوے جتا حسین دے اکبر دے جگر دی رات وڑیے مرحبا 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 سبحان اللہ سارے شامل ہو جی میں تھوڑی دھرتی تے بھی جانتا ہے جوانا کرو نے روپوں میں دوا چالی چالی سال رتلو نے جتنے کربلا دے ظاہر بیٹھے میری گواہی نے سنجابے رہی میں سجے ویکھے مسی کبے ویکھے سجے کبے دیکھ کے نہ رو کے کھڑا دے بنی اس سے لوگو تو سنت آکھے جو کربلا چالی دے بھراد بچے کچھ نہیں یہ قبراں تھوڑیاں کیوں ہیں عباس دے لم کو گواہ بنا کے آ کرے ہیں جھوٹ بولا شبیر دا ذکر نہ ہوا تو رو نہ رو کچھی آلیا تیرے مقدر دی بات ہے میں نو کرا جا جلک وریا کان شاللہ دنیا دے کسی غمی جنا رو بنی اسد لوگ ہیک بے دے گلی جبائیں پاکیا دے جابر تے کو کیا نو سون جنم بارہ محرم کو اسن دفن کرنا ہے نا لاشند آپس اچ پیار اتنا ودھ گیا اسن جدا کریں دے اسے لاشن جدا نین ہو دیا تیری ہے نکلیے کٹیاں رکھا جواز آن دیا جدا نہ کرو ساکو گھوڑا دے سب کھا گئے حواز آن دیا جدا نہ کرو ساری لاشن دیکھو مرحبا مرحبا ہاتھ نہیں بننے چاچا میں نو کرا میں نو کر لکھا وریا خانزادارو آدھے میں منوے نا اید سا سکتے ہیں انہاں مزارہ بچھوں مظلوم کربلا حسین بادشاہ دی مزار کے لیے سنیت صحابہ دی عظمت دواستے شیئے تعلی دی ولایت دواستے میں نے بول کے جواب دیو لاش دی پہچان بزرگو کس نہ لوندی ہے بولو سر نہ لوندی ہے نا بھیجا ازادارو جابر دی گل مکیے بنی اسد لوگ اونتے ماتم کر کے دن جابر نہ روا جے دمبارہ محرم نو دفن کرنا ہے نا سر لے گئے ان شامی نہیں پتہ لگ دا انہا چو حسین کھیڑے انہا چو جان بن علی کھیڑے انہا چو علی بن حر کھیڑے انہا چو حبیب کھیڑے دے جابر آدے ہٹ ونجو جیت پھراؤں موے ستہ پہ میں ساد مرے نا میں نو جواب ضرور دے سی نہیں مندہ اس بندے کو ماتمی جیڑا بھائی جن ہاتھ رکھ دیں ستر دے آیا مجلسی جے ہائے دے ماتم رکھ رے جابر زوار سے چھوٹے جنٹی بے دے آچڑے دویں ہاتھ خان جی سار دے رکھ کے اچھا وین کر کے آدے اکبر جے سونے پتر مرا کے غازی جے سونے ویر کو ہا کے کیت سامگی ہیں جواب دے نوکر ملن آیا ہی تو سا ماتم کی دے ستارہ قدم جھکی چھا تو کچھی آلیا ہی قبری جواز آئیے جابر تلے لایا میں بھیراوا مویا ہی تو ستا ہویا آواز آدیا جابر تلے لایا غازی دے بعد ہی نہ میں نو بڑا مارے مرحبا سبحان اللہ سارے شامل ہو میں نو کر بابا لکھواریا خبس میں دے قریب آگیا شبیر دی مدار دے ہان اللہ اس قبر دے بہت ساری دے مولا نو کر دا سلام علیہ السلام سارے بھی حسین حسین جابر پچھن غریب حسین بس وین دے قریب آگیا قبر کوہان اللہ کیا دے مولا وہ کتے جہن دے آسے دے علی دیاں دیاں مدینہ چھوڑا یہ ستر دے وہ بندہ بے شک ہے نگرے جہن دے گھر دے غازی دے اللہ منے مزاری چواز اندیا جابر او سامنے 470 قدم تے جڑی چھوٹی جی قبر نظر آنے پہ میں امتی ذاکرہ آزادار سیدہ تو معافی منگ کے تین جو ہے نہیں کی تھی میں بھول کیا کہ چھوٹی قبر آزادارو این ورستے چھوٹی اتنی قبر آئی جتنا 12 محرم کو غریب سجاد کو لبھے ہے نا اتنا چون چون کے سجاد چاچے نو دفن کی تے عباس دی مزار دے پیرا لے پاس ہوئے سلام علیہ علیکہ سلام قبر دے بہت سلے کیا دے مولانا پر ملن آئی قبر ہی چواز ہے جابر زوار بننے یا مجاور بننے جنہ وینہ نال تیری کچھی کو پیار ہے میں تو انتظار ہی نہیں کر رہی
ازادار او قبر تے بہت سارے کیا دے مولا اسی گل کو درونا کہ یمن ہم دے حسین دے وزد باپ تے لٹ پے گئی ہے زندگی نال وعدہ کیتا مجے تب ہن جی سان سنی خبران دی مجاوری کر سان خبر علی آواز ای الحمدللہ جے مجاور ہیں جابر سامنے ویکھنا اکبر دی جاگیر دے بننا پئی ہے ایتھوں لوگ سواریاں تے بھئی جان سوار ہو کے گزردے ہیں میں عباس تو برداشت نہیں ہوندا اج دے بعد اکبر دی جاگیر دے بننے تے ونج کھلو جیڑا کوئی سواری تے سوار ہو کے گزرن لگے نہ او کو اکھے پیدل ٹر سکدا تے لہیا نہیں ٹر سکدا یار کیوں شرما کے بیٹھا روندے ہے تے تیرے وس وچ نہیں ٹر سکدا تو وتولا مار کے ٹر جا قبر ہلیے جیڑا ہن تک نہیں رونا آواز پئی آندی ہے جابر یاد رکھے کربلا چوں بھی تالی محمل لے کے سجاد گیا ہوئے شام جدوں او ولے اوپر روکے نہیں اوندے نال پھپیاں ماواں بھیڑا شام دے امن نے بھاگ کے ولیاں دی اوسے نوں سن روکے نہیں ازادارو وی سفر دری ڈلدا پیا ہا یا جابر دے اچانک کربلا دی نگری ہلیے دوویں ہاتھ زمین کربلا تے زوار سے برا کے آسمان دو مو کر کے دے میرا اللہ زمانے دا قرار بنن والے اللہ جانے اج بے قرار کیوں ہیں بھئی جان تو مالک سیت عطا فرماوے تھوڑی ہے نکلیے جابر ضعیف ہے نا ایویں کمر بزرگ صدیقی تی سجا کمدا ہے ہاتھ ان متھے تے رکھے نگاہ کیتی ہے کیا نظر ہے ترائے محمل ضعیف مہاری اکھاں چرات جاری پھٹے ہوئے پردے کیوں شرما کے رو رہے ہیں اپنے آپ کو چاچا جی کھڑا دے او تا نہیں او تا بیتالی محمل او تریوی سالان دا جوان اے کوئی 80 سال دا ضعیف بیمار اکھاں چرات جاری ہے آدھے ہو سکدے آج بھی سفر ہے مت کوئی غریباں دا چیل ہم کرن پی آن دا ہووے جنہ وینا نال تیری کچھی کو پیار ہے انہوں جابر ٹرے یترے محمل اندی بیمار بھائی جان مہار رب نب کے نا چاچا جی اکبر دی جاگیر دے بننے دے قریبے اے جابر کمر سدھی کر کے نہیں ڈومے ہاتھ کم دے متھے تے رکھ کے اچھا وین کر کے کھڑا دے مسافر میرا سلام سجا دی رد ودیے رد رو کے پیا دن چا جوان میں غریب دا وی سلام ہائے کر کے روڑا لیا جابر دی آواز پیاں دی مسافرا پردار ڈر سکدے تا محمل بلا نہیں ڈر سکدے تا ود ولا مار کے ڈر جا کچیا لیا تیری ہائے نکلیے ولے دنا میں سجا دی رد ودیے بیمار باندھا باندھا کربلا دی زمین دے بیٹھے دوئے تا سجا دے سر دے رکھے اگر مار گیا دے میرا اللہ بابا جی بابا میں نو کر لکھ وری آقا جیڑا زدار جاتا کنیرنا جھولی بتھا جی نو وینا نال دوری دھردی کو پیارے اللہ گواہ جوانی مانے مر جوا بھائی جانے ستر تیری دھردی جن پڑا آلیا دی نگاہ بھائی سجادی رات و تیری تھی آلیا دی آواز آنیا سجاد جی بھو پی اما سجاد تو میں دیکھو نسل امامت امانتے میں محفظ امامت بی بیاں تو تجانے میں دے نام محمد صحابی ہے میں علیت بھراد قاتلان دے شہری جو خود بے دین دی رہی ہیں کیڑا ماتمی بزرگو جڑا ہاتھ رکھ دائی صدر دے ساردہ ماتم رکھ رہے کچھی آلیا تیری ہے نکلی آلیا دی آواز آن دی جابر خبلا میں دے محمد دے کول لیا اللہ گواہ سیہ زادہ جابر دا ہاتھ نپے آلیا دے محمد دے کول لیا آلیا دی آواز بیان دی جابر جڑی گلم
محمد بدر نال کی دی گواری ہوا دہرا رو پیا لیا دی وجہ تو زوار صاحب جابر دا جی سب کمے جابر باندا باندا مٹی تے بیٹھے جابر دویا دسار دے رکھے آلیا دی آواز پیا دی جڑی میرے بدر نال گل کی دی گواری ہوا دہرا رو رو کے پیا دے عزت علی بی بی میں جھنک تو کوئی نہیں دیتی میں تا اتنا کہ پردہ دار ڈر سکدے محمل بلا نہیں ڈر سکدے ود واللہ مار کے ڈر جا آلیا دی آواز پیا دی جا پھر کہندا حکم ہے جنہاں دے گھر تے غازی دل میں رو رو کے بیٹا دے بسم اللہ الرحمن الرحیم نگری دے بادشاہ عباس دا حکم ہے غازی دا نام علی مامل دے پاوے کو سجدہ گا بنایا علی دی الحمدللہ میری قیدا کو رنگ لگ گیا ہے جدا دوریا میں باغی تے بے وطن پہ سرید ہے بی بی آدیا جدا واپس ولیا بادشاہ تے درن مرحبا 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 جس وین واسطے میں اتنی محنت کر رہا ہے راضی رامنا بھائی جان آخری وین پیا کردا کچھیا لیا آلیا دی آواز بھائی آدیا جابر میں محمل تو ہی نہ لاواں میں ولہ وی نہ مارا تیرا بادشاہ جرنیل میں کو خدا کے لاوے گچھیا لیا خود لاوان دا نام ہے جابر دلیا دے کے اٹھیا دے میں ڈالا شالا علی آلیا نہ ہوئے آلیا دا نام ہے بی بی آدیا جابر سجان میں علی دی تھی آلیا نال غازی دی مزار تے لگا وانا غازی کو آکالیا پیا دیے دور دیا وسدیا او پھینا تے ناراض بھرا نہیں تھی دے جدا پھینا دیئے مائن لہ پوسا میری نیب ویسی شالا رہنے ہوگا مرحبا مرحبا آخری میں جس میں دا بھائی حکم دیتے رومنا لیا میں تیرے مزاجت دعا کے فاں ایمین دے بعد میری سین محمل تو لہ پئی شبیر دی مزار تے آئیے یہ نمینہ نال میری کچھ کو پیار ہے جتنے بزرگ بیٹھے اے بھیرا دی مدار دے پیران لے پاس ہوا بیٹھئے ان رکھے اس بھیرا دی قبر تے ہاتھ ہاتھ رکھ کے جڑی آلیا بھیرا نال گل کی دی او وین پڑا مت کرے سو ماتم رو رو کے بیٹھیا دیے سلام ہوئی پردے سارے شامل ہو جی میں تھاری دھرتی دیا جایا نوکرم بابا لکھوریا کا ہاتھ نہیں بڑھنے کچھیا لیا آلیا دی گل مکی ہے شبیر دی مزار حلی ہے مزاری جواد بھائیا دی آلیا تے کو تتایا مسلے تے لیا دیا ہے اللہ دینا تیرا سیا بزارا جکی میں تھوڑ دی رہی ہے بزارا دینا میں بھائی جن آلیا بھیرا دی مزار دے جھنیے رو کے بھائی آدیا شامت رو منیا فوجا ویچو ناوی لبدا مڑ میں نو کر بابا لکھوری اکھا آخری وین بھی اکر دا تکلیف دے سا جنہ دے گھر دے قاضی دل میں ہاتھ بلند کرو الحمدللہ سارا پنڈال المال دے نو کرے تے کو آلیا دے دکھا دا واسطے ہی میں تے روان نہ ہوئے ہائے تے سار دا ماتم ضرور کرے شبیر دی آواز بیان دی آلیا اللہ دے نا تیرا
دسیا میں نے تے غازی دے لار دے بعد تیری چادر کی نہ گئی ہے تو سماتم کی تے چادر دا نام ہے آلیہ پھرا دی قبر تے چھڑیے رو کے پیا دی اکبر تے دے سیرا پیا آیا چادر وے لگنا